الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے، جڑا اللہ ساری کائنات دا خالق، مالک، رازق، داتا، لجپال، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات ازل تو کلی ہے، ابد تک کلی رہے گی، اور کل قیامت والے دن اللہ کلے دی ہی بادشاہی، شہنشاہی، حکمت اور سلطانی ہوئے گی۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات، امام الانبیاء، سید الانبیاء، امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ، مکی مدنی سرکار، جگاں دے پیر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمتاں والی، برکتاں والی ذات واسطے۔ حضرات محترم، جس آیت کریمہ نو تساں دے سامنے خطبہ جمعہ اندر تلاوت کیتا ہے، اے مقام اللہ رب رحمان دی مقدس کتاب دا 22 و 12 سورت دا نام سورہ احزاب، اور 22ویں پارے دا دوسرا رکوع ہے۔ اللہ رب العزت نے اس مقام دے اندر نبی پاک اور آپ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دا ذکر فرمایا۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ زاکیہ مزکیہ عابدہ زاہدہ فقیہہ محدثہ ام المومنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دی سیرت، شان اور عظمت اور عزت انشاءاللہ بیان کروں گا۔ دعا ہے کہ اللہ پاک شرح صدر فرمائے اور حق اور سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے، اور اللہ پاک دے حضور دعا ہے کہ اللہ پاک جو کچھ بھی میں بیان کراں اللہ مینوں قرآن وچوں بیان کرن دی توفیق دے، یا پیارے پیغمبر دے فرمان وچوں بیان کرن دی توفیق دے۔ تھوڑا جہا مختصر جہا تعارف سن لو۔ میں تے جڑی بھی کتاب کو سیرت عائشہ تے پڑھ کے پڑھنی شروع کیتی ہے نا، تے میں ذہنی طور تے سوچنا سا کہ
ادھے پونے گھنٹے دے خطبے چ اما جی عائشہ دی عظمت تے سیرت دی گل کیڑی کرانگا جا کے؟ جڑے بھی مورخ نے کتاب، جڑے بھی سیرت نگار نے کتاب لکھی ہے، کمال کر چھڑے 400-500 صفحات تے مشتمل اکو بندے تے کتاب، وہ بھی عورت۔ اللہ اکبر، بڑی عظیم خطو، بڑی عظیم خطو۔ پیارے پیغمبر نے فرمایا کھانیاں دے وچوں سب تو افضل تے اعلیٰ جڑا کھانا ہے نا، سب تو سونا تے اچھا جسمانی لحاظ نال جڑا کھانا ہے، وہ روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے بندہ شوربے دے وچ پا کے کھائے، انہوں کیا جاندہ ہے سرید، سارا یا دال سرید، وہ کھانا سارے کھانیاں چو افضل ہے۔ آپ فرماندے نے جویں کھانیاں چو سرید کھانا افضل ہے نا، ایویں عورتاں وچوں ساریاں عورتاں چو عائشہ افضل ہے رضی اللہ۔ بار بار نام آنا جے تسا اما دے نال پیار تے محبت دا ثبوت دینا جے تے رضی اللہ تعالی عنہا کہنا ہے۔ اسی تے صرف محبت کر سکنے ہیں، باقی رب تے انہاں تے 1400 سال پہلے دا راضی ہو گیا ہے تے قیامت تک راضی راضی ہے۔ ساڈے کہن نال یا نہ کہن نال فرق کوئی نہیں، لیکن اسی اپنی محبت دا ثبوت تے دینا ہے نا، سانو محبت ہے تے رضی اللہ تعالی عنہا کہنا ہے۔ ماما بہنا کے بھی گزارش کراں گا، جدو ماں جی عائشہ دا نام آئے تے رضی اللہ تعالی عنہا کہنا ہے۔ امام کائنات علیہ السلام دی پیاری بیوی، تھوڑا جا تعارف سن لو۔ نبوت تے 5ویں سال انہاں دی پیدائش ہوئی ہے، 6 سال دی عمر دے وچ نکاح ہویا ہے، جدو ہجرت ہوئی ہے ادو انہاں دی عمر 9 سال تے ہجرت کر کے 7 تو 8 مہینے بعد مدینے جا کے رخصتی ہو گئی ہے تے اس تو بعد یہ پیارے پیغمبر دے گھر وچ آ گئیاں نے، جنوں حجرائے اما جی عائشہ صدیقہ کہا جاندا ہے، اوتھے زندگی گزاردیاں نے۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نے وفات پائی ہے 57 یا 58 ہجری دے وچ، اور اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی علم دے حساب اور انہاں دا حدیث نو روایت کرن دا اور کتنیاں احادیث اما جی عائشہ صدیقہ طیبہ نو یاد سن۔ اماما پہنا کے گزارش کرانگا اج دا خطبہ ذرا توجہ نال سننا تے غور کرنا۔ جڑی میری ماں بہن ٹچ موبائل چلاندی ہے انہوں کم از کم غور کرنا چاہیے، جڑا جناب کہ سانو اور ساڈیاں بیٹیاں نو ساڈیاں بیویاں نو کنیاں حدیثاں یاد نے۔ ساڈی روحانی ماں ہے نا اما جی عائشہ، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 2210 حدیثاں اما جی عائشہ نے روایت کی جڑیاں اما جی عائشہ نو زبانی یاد سن۔ میں نا جمعے تو پہلے فون کیتا اپنی بیوی نو، میں کہا تانوں کنیاں یاد؟ کسے زمانے چ 40-50 یاد سن، وہ بھی بھول گئی۔ میں دسیا، میں کہا اما جی عائشہ نو 2210 حدیثاں زبانی یاد سن، اور میں روایت اندر پڑھیا کہ حضرت ابو موسیٰ بیان کرتے نے، تھوڑی جی کو کٹاؤ، سانو کسے مسئلے دے اندر اشکال پیدا ہو جاندہ، مسئلہ حل نہ ہوندا مسئلہ مشکل ہو جاندہ ساڈے تے، اسی اما جی عائشہ دے کول جاندے، ساڈے مسئلے دا حل ماں جی عائشہ کر دیاں سن۔ اتنی فقیہ، اتنی محدثہ، اور تمام صحابہ کرام دے وچوں چھٹے نمبر تے پیارے پیغمبر دی احادیث دی روایت دے حساب نال سب تو اتے ابو ہریرہ، پھر حضرت عبداللہ بن عمر، پھر حضرت جابر، پھر حضرت ابو سعید، اس طرح چھٹے نمبر تے جا کے نام آندا ہے اما جی عائشہ صدیقہ دا رضی اللہ عنہا۔ تو یہ صحابہ لاؤ 1.5 لاکھ صحابہ نبی پاک دے، انہاں دے وچوں چھٹے نمبر تے حدیثاں بیان کرن والیاں نے اما جی عائشہ، اور پھر اما جی عائشہ دا دوسرے
حدیث دے راویاں نالوں امتیاز دساں کی ہے؟ باتاں بڑیاں قیمتی ہوندیاں نے، جدوں میں دس دینا وا نا بندے پھر بعد چوں آوندے نے، بڑا دکھ ہوندا ہے کہ پہلے مسجد بھر جیا کرے نا آن تو پھر شماش کرن تو شروع تے کیا ہی بات ہے، تے بڑا مزہ آئے۔ اے علمی باتاں جڑیاں ہوندیاں نے میں پہلے دس چھڑنا۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا باقی صحابہ کرام نے حدیثیں ہی بیان کردے ہیں۔ ایک مثال دینا میں، ایک حدیث روایت کردے نے عبداللہ بن عمر بھی تے ابو سعید خدری بھی۔ حدیث کی یہ نبی پاک نے فرمایا کہ جمعے والے دن غسل کر کے آیا کرو۔ یہ ہوئی حدیث اما جی عائشہ بیان کر دیا نے کہ نبی پاک نے جمعے والے دن غسل کرنا مسلمان تے فرض کیتا ہے۔ اچھا ہن انہاں دا تے اما جی عائشہ دی حدیث دا فرق کی ہے؟ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا مسئلے دی تہ تک جاندیاں سن کہ پیارے پیغمبر نے غسل دا حکم دیتا ہے تے کیوں دیتا ہے، یعنی کہ بیک گراؤنڈ وجہ تسمیہ لبدیاں سن پیارے پیغمبر نو۔ پھر ہر حدیث دے نال اما جی عائشہ نے وجہ تسمیہ ذکر کیتی ہے۔ عبداللہ بن عمر تے ابو سعید خدری نے حدیث نال وجہ تسمیہ ذکر، اے امتیاز ہے اما جی عائشہ دیاں روایتاں۔ محدثین نے لکھیا کہ باقی صحابہ کرام دیاں روایات دے اندر نا کوئی کہہ دیندا میں سنیا ہے، ٹھیک ہے، یا آپ نے اے الفاظ بولے یا آپ نے اے الفاظ بولے۔ حدیث پڑھن والے جڑے انہوں نے پتہ ہے صحابی پتہ کی کہنا ہوندا، مینوں نا ذہن چ نہیں، مینوں یاد نہیں کہ نبی پاک نے آ لفظ بولے نے یا نبی پاک نے آ لفظ، دونوں چ ایک بولیا ہے۔ تے اما جی عائشہ دی حدیث پاک وچ جڑیاں ایویں دیاں غلطیاں کوئی نہیں۔ اما جی عائشہ بیان کردے نے محدث کہ بار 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 پیارے پیغمبر دے کولوں پوچھدیاں سن، جدوں دلی طور تے یقین ہو جاندا سی نا کہ ہن میں اس مسئلے چ مینوں پختہ ہو گیا، پھر حدیث بیان کردیاں سن۔ اسی تے ماں جی عائشہ دے احسان دا بدلہ نہیں دے سکدے۔ سانو غسل دے طریقے دا ہی پتہ نہیں سی چلنا، سانو پتہ نہیں سی چلنا بندہ جنبی ہو جائے تے کی کرنا چاہیے ہے، سانو ہم بسری دے کوئی آداب دا پتہ نہیں چلنا۔ اگر اسی اما جی عائشہ صدیقہ دے ایمان تے شک کر لا پئیے، ساڈا زندگی دے معمولات دا ادھا جڑا مسئلہ ہے، ادھا ساڈا ایمان خطرے اندر چلا جائے۔ اور اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے حوالے نال قرآن پاک چ بھی اللہ پاک نے ایمان والیاں تے بڑیاں نرمیاں تے بڑے احسان کیتے ہیں۔ اللہ اللہ نام انہاں دا عائشہ ہے رضی اللہ تعالی عنہا، اور لقب انہاں دا صدیقہ کائنات، اور انہاں دی کنیت ام عبداللہ، عربی عبارت چ انہوں ام عبداللہ پڑھا گے، اور انہاں دا خطاب ہے ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ انہاں دی والدہ دا نام ہے ام رومان۔ ام رومان دی شادی پہلے ہوئی سی عبداللہ بن حارث دے نال، او انتقال کر کے اس تو بعد شادی ابو بکر صدیق نال ہوئی۔ ابو بکر صدیق دے بدن ابو بکر صدیق نال شادی ہون تو بعد ام رومان دے بدن وچوں اللہ پاک نے ایک بیٹا ایک بیٹی عطا فرمائی، او دا نام ہے عائشہ، دے بھائی دا نام ہے عبد الرحمن بن ابی بکر۔ کو باتاں سمجھ آ رہی ہیں؟ اللہ پاک سانو مطالعہ کرن دی نا کوشش ہے، ساڈے دل چ دماغ چلا یہ سوچ پا دے مطالعہ کرن دی۔ میں نا کتاب کھول کے پڑھنا نا تے اینا کوئی ایمان تازہ ہوندا ہے تے کئی ایویں دے واقعات بھی آندے نے کہ بندے دیاں اکھاں ڈول آندیاں نے، آنسو آ جاندے نے۔ اتنا پیارا نبی پاک دی اس بیوی دے حوالے نال مورخین مفسرین نے لکھیا ہے، اللہ پاک سانو انہاں سیرت انہاں ام المؤمنین نبی پاک دیاں جڑیاں بیویاں نے انہاں دی سیرت ماما بہناں نو اللہ پڑھن دی توفیق دے دے۔ صحابیات اور صحابہ کرام دی سیرت اللہ سانو پڑھن دی توفیق دے دے، پتہ چل جاندا ہے، ایمان تازہ ہو جاندا ہے۔ اللہ پاک دے کڑی میری اے وی سیل مکائے تے سامن لی دا وی مکائے تے اج اللہ ہی خیر کرے۔
بہرحال جدو کوئی مسئلہ ٹائم جدو پورا ہو گیا تو پھر زیادہ اشارہ کر دیا جی اللہ پاک قبول فرمائے قرآن پڑھن لگا جی تے ذرا توجہ میرے وال رکھنی جی اڑا پرا نہیں یہ دیکھنا رب دا قرآن سننا ہے تے سونے پیغمبر دا فرمان سننا ہے نبی پاک دیاں ساریاں بیویاں نا اکٹھیاں ہو کے پیارے پیغمبر دے کول آ گئیاں تے آ کے پتہ کی آندیاں نے قرآن سن لو پھر او دے شان نزول وال چلنے ہاں آواز ہوندی ہے اللہ فرماندے نے یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا فرماندے نے یہ ساریاں بیویاں اکٹھیاں ہو کے پیارے پیغمبر دے کول آ گئیاں نے آ کے پتہ کی آندیاں نے اللہ دے سونے نبی جی حالات بڑے ہی بہتر ہو گئے نے حالات بڑے ہی سیٹ ہو گئے نے مسلماناں تے فقیری مک گئی ہے اللہ نے رحمت دے دروازے کھولتے نے غنی ہو گیا بڑا مال غنیمت جنگاں اندر حاصل ہو گیا ہے اللہ دے نبی جی ساڈا اے نے کہ سانو بھی ہن سونے سونے کپڑے چاہیے نے اسی بھی یہ خواہش رکھنی ہے سانو بھی سونے دے کنگن ہونے چاہیے پاؤن واسطے اساں یہ خواہش رکھ دیاں کہ ساڈے کول بھی کانٹے ہونے چاہیے نے انہاں کناں وچ پاؤن واسطے اسی بھی زیب و زینت اختیار کرنا چاہندیاں اللہ دے پیارے پیغمبر دے کول جدو اے لے کے باتاں آئیاں انہاں باتاں کر لیاں تے اللہ دے پیارے پیغمبر کہندے نے میریو بیویو اج تو بعد میں 1 مہینہ تک تواڈے قریب نہیں آواں گا تواڈے نال کلام نہیں کراں گا تسی دنیا دا مطالبہ کردے ہو میں 1 مہینے تک تواڈے نال نہیں گفتگو کراں گا اللہ دے پیارے پیغمبر زندگی گزار رہے نے پیارے پیغمبر دیاں بیویاں بھی دن با دن گزردے جا رہے نے 28 دن گزرے نا 28 دن گزرے تے پیارے پیغمبر تے اللہ پاک نے قرآن نازل فرما دیتا یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا اللہ پاک نے قرآن پاک نازل کر چھڑیا تے اللہ دے پیارے پیغمبر اما جی عائشہ دے کول حجرے دے اندر آئے اے 28 نو نازل ہویا ہے 29 تاریخ نو اللہ دے پیارے پیغمبر اما جی عائشہ دے کول حجرے دے اندر ٹر جاندے رضی اللہ تعالی عنہ تے اللہ دے پیارے پیغمبر آندے نے عائشہ پیاری ہے اللہ پاک نے ایک حکم نازل کیتا ہے ساریاں بیویاں واسطے عائشہ پیاری ہے میں اللہ دا حکم تینوں سنان لگا جذبات اندر آ کے فیصلہ نہ کری جا کے اپنے امی تے ابو نال پہلے مشورہ کر لئی مشورہ کر کے تے پھر فیصلہ کری اما جی ایسا دیا نے اللہ دے نبی جی تسی فیصلہ باچ سنایا جے پہلے مینوں اے دسو مہینہ 30 دا ہوندا اے تسی 29 دناں بعد ہی آ گئے پتہ اے چلدا ہے اودو کیلنڈر تے نہیں سن ہوندے اے جناب اخبارات دا دور نہیں اے چینلاں دا دور نہیں
تاریخ دا تے پتہ ہی کوئی نہیں سی لگدا پتہ چلدا اے اما جی عائشہ دا پیار انہاں اے اما جی عائشہ نے 28-29 دن انگلاں تے گن گن کے پورے کیتے سن کہ پیارے پیغمبر ساڈے نال ناراض نے پیارے پیغمبر ساڈے نال خفا نے تے پیارے پیغمبراں دے نے عائشہ پیاری ہے اللہ دا فیصلہ اے وے اگر تانوں زیب و زینت چاہیے اگر تانوں دنیا چاہیے اگر تانوں سونے دے کنگن چاہیے نے ماواں بہناں اگے گزارش کراں گا اینا سونیاں دے کنگناں اندر کچھ نہیں جے پیا اینا کانٹیاں دے سونیاں دے کانٹے اندر کچھ نہیں جے پیا اے دنیا دے اندر دنیا دے زیب و زینت اندر کچھ نہیں اگر تسی چاندیاں جے کہ تھانوں اللہ عزت دے دے اور جنتاں مل جان ماواں بہناں اگے گزارش کراں گا خامداں دی عزت کر لو خامد دی عزت تواڈے واسطے دنیا دا سب کچھ ہے اور خامد دی عزت تواڈے واسطے کل قیامت والے دن جنت جان دا سبب بن جائے گی خامد دی عزت پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ پیاری ہے زیب و زینت چاہیے دنیا چاہیے دنیا دا مال و متاع چاہیے پھر تساں میریاں بیویاں نہیں رہ سکدیاں پھر تساں میریاں بیویاں نہیں جے رہ سکدیاں جے تانوں میری بیوی بن کے رہنا ہے جے تساں میرے تحت رہنا ہے میریاں بیویاں بن کے رہنا ہے پھر مال و متاع نہیں جے ملنا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا جے دنیا دا مال و متاع لینا جے تے پھر میریاں بیویاں نہیں جے بن سکدیاں جے تساں اللہ تے اللہ دے رسول نو ویکھنا جے پھر دنیا دا مال و متاع نہیں ملے گا اما جی ایسا دیاں نے اللہ دے پیارے پیغمبر جی اے دے وچ امی ابو نال مشورے والی گل کیڑی ہے سانو کوئی نہیں دنیا دا مال چاہیدا سانو آمنہ دا لال چاہیدا ہے سب تو پہلے اما جی عائشہ نے فیصلہ کیتا بیویاں چوں کہ امی ابو نہ مشورے دی لوڑ ہی کوئی نہیں صرف سانو چاہیے تے آمنہ دا لال چاہیے دنیا دیاں دولتاں دی سانو ضرورت نہیں اور اسی تواڈے کولوں معافی منگنیاں ہاں کہ ساڈی وجہ تو تواڈا دل دکھیا ہے سانو کسے نو بھی دنیا دا مال نہیں چاہیے سانو صرف آمنہ دا لال چاہیے النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم اس آیت دے تحت جڑی اما جی عائشہ نے مومنہ دی ماں تے ماں دا حیا ماں دا ادب ماں دا احترام ہر مسلمان تے لازم ہے جڑا ماں دا احترام نہیں کردا ماں دا ادب نہیں کردا میں تے اے کہاں گا جڑی بندے دی سکی ماں ہوندی ہے جن نے بندے نو دودھ پلایا ہوندا ہے جن نے بندے نو جنم دتا ہوندا ہے بندے دی پرورشاں کردی ہے اس ماں نالوں کئی گنا زیادہ بندے نو ماں عائشہ نال پیار ہونا چاہیدا ہے او دے نالوں کئی گنا زیادہ نبی دیاں بیویاں نال پیار ہونا چاہیدا ہے نبی دیاں بیویاں نال پیار ایمان دا حصہ ہے اما جی عائشہ نال پیار ایمان دا حصہ ہے ایمان ہے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ یاد آیا مینوں اللہ دے پیارے پیغمبر علیہ السلام 60-78 حدیث پاک ہے صحیح بخاری دی اور یہ حدیث پاک صحیح مسلم اندر بھی ہے یہ ہوئی حدیث پاک مسند احمد دے اندر بھی ہے امام کائنات علیہ السلام دی پیاری بی بی اما جی عائشہ بیان کر دیا نے محبت ویکھ لو پیار ویکھ لو کنی اللہ دے پیارے پیغمبر اما جی عائشہ نال پیار کردے نے بلکہ ایک دن اللہ دے پیارے پیغمبر کہندے نے اللہ
اللہ میں بیویاں دے درمیان انصاف کرنا، میں بیویاں دے درمیان ہمدردی کرنا، میں بیویاں دے درمیان انصاف سے پورا کرنا، لیکن اللہ ایک معاملے اندر مینوں تسی نہ پوچھے آجے، اے دل جڑا تواڈے اختیار اندر ہے، میں عائشہ نال ساریاں بیویاں چو بہتا پیار کرنا، ایدا میرے دل چ پیار محبت بہتی ہے۔ اس بارے اللہ جی سوال نہ کیوں میرا دل عائشہ وال زیادہ ہے، عائشہ دی دے میرے دل چ محبت زیادہ ہے۔ اللہ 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 دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ پیاری ہے، مینوں پتہ چل جاندا ہے جدوں تو میرے نال ناراض ہونی ہے تے مینوں پتہ چل جاندا ہے جدوں تو میرے نال خوش ہونی ہے، جدوں تینوں کوئی ناراضگی ہوئے تد بھی مینوں پتہ لگ جاندا ہے، جدوں تو خوش ہوویں تاں بھی مینوں پتہ لگ جاندا ہے۔ اما جی عائشہ حیران ہو گئیاں، اللہ دے نبی جی تانوں کیویں پتہ لگ جاندا ہے؟ اے نے دنا میاں بیویاں دیاں شرائط، اے نے عقل مند جڑے خامد تے بیوی نے، اے نے جڑے عقل مند دنا شعور والے دین والے میاں بیویاں دیاں نشانیاں کہ خامد کار آئے نا، اگر اندازہ لگانا چاہیے بیوی نو کہ خامد ناراض ہے یا راضی ہے، خامد کار جائے تے بیوی دے ایسے انداز تو پتہ لگنا چاہیے کہ بیوی خوش ہے یا بیوی ناراض ہے۔ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے عائشہ میں جاننا وا مینوں پتہ لگ جاندا ہے جدوں تو ناراض ہونی ہے تے مینوں پتہ لگ جاندا ہے، جدوں تو خوش ہونی ہے تے مینوں پتہ لگ جاندا ہے۔ اللہ دے پیارے پیغمبر آندے نے عائشہ پیاری ہے مینوں پتہ چل جاندا ہے تے حضرت عائشہ آندیاں نے اللہ دے نبی جی دسو ہاں کس طرح پتہ لگدا ہے؟ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے عائشہ جدو تو راضی ہونی ہے نا، جدو تو ناراض ہونی ہے میرے تے تو ادو میرے نال گل کردیاں آنی ہے مینوں رب ابراہیم دی قسم ہے، رب ابراہیم دی قسم ہے، ابراہیم دا نام لے کے علیہ الصلوۃ والسلام ابراہیم دا نام لے کے قسم اٹھانی ہے تے عائشہ پیاری ہے جدو تو میرے نال راضی ہونی ہے ادو تو آنی ہے مینوں رب محمد دی قسم ہے، ادو میرا نام لے کے تو قسم چکنی ہے رب محمد دی قسم ہے تے عائشہ مینوں پتہ لگ جاندا ہے تیرا موڈ اج صحیح ہے، جدوں تو ابراہیم دا نام لینا تے مینوں پتہ لگ جاندا ہے تیرا موڈ خراب ہے، تے جدوں تو میرا نام لے کے رب محمد دی قسم ہے ادو مینوں پتہ چل جاندا ہے عائشہ تو میرے نال راضی ہے۔ اللہ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ساریاں بیویاں دے نال شادی اپنی رضا نال اپنے مشورے نال کیتی ہے یا صحابہ کرام دے مشورے دے نال ہوئی ہے۔ اور اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے نال شادی اللہ پاک دے حکم نال ہوئی ہے اور نکاح اللہ پاک دے حکم نال ہویا ہے، اور اے اللہ پاک نے پہلے ہی اماں جی عائشہ دی تصویر پیارے پیغمبر نو دکھا چکی ہے۔ حدیث پاک بخاری اندر ہے، حدیث پاک المعجم الکبیر اندر ہے، حدیث پاک سنن الکبریٰ للبہقی دے اندر ہے۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے ان ابی سلمہ رضی اللہ عنہ ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال لی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا عائش ھذا جبریل یقرئک السلام قالت وعلیہ السلام ورحمت اللہ۔ اما جی عائشہ بیان کر دیا نے ابو سلمہ دے نے منو حضرت عائشہ نے دسے آئے کہ میں اللہ دے پیارے پیغمبر دے کول اللہ دے پیارے پیغمبر نے میرے واسطے ارشاد فرمایا ہے۔ اما جی عائشہ کہہ دیا نے میں اللہ دے پیارے پیغمبر دے کول سا، اللہ دے پیارے پیغمبر منو پیار نال یا عائش عائش کہہ کے بلایا کر دے سا
نو خام دو ایویں ہر وقت متھے تے وٹ نہ پائی رکھیا کرو باہر یاراں بیلیاں چ ہس دے کھیل دے گھر جانا تے متھے تے کوئی 75-76 وٹ پا کے ٹر جانا اے انسانیت نہیں جے اے نام میاں بیوی اس رشتے دا نام نہیں جے گھر بھی رہنا تے خوش رہنا بلکہ گھر زیادہ خوش رہنا ہے باہر نہ لو گھر تہاڈی خوشی دا انتظار ہوندا ہے تہاڈی بیوی نو اللہ دے پیارے پیغمبر یا عائش کہہ کے پیار نال بلاندے نے تے اللہ دے پیارے پیغمبر کہندے نے عائشہ میں کہیا جی یا رسول اللہ آپ فرمان لگے عائشہ ھذا جبریل یقرئک السلام عائشہ اے جبریل آیا ہے تے عرشاں تو تیرے واسطے سلام لے کے آیا ہے عائشہ جبریل آیا تے تیرے واسطے عرشاں تو سلام لے کے آیا ہے اللہ ایسی عظیم خط ایسی عظیم عورت عرشاں تو سلام تے اما جی عائشہ دیاں نے علیہ الصلوۃ والسلام ورحمۃ اللہ اما جی عائشہ دیاں نے وعلیکم السلام جی سونے میرے اللہ بھی سلام دا جواب قبول کر لو تے اللہ دے پیارے پیغمبر اگے کی ارشاد فرماندے نے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے عائشہ پیاریے میں 3 راتاں لگاتار خواب ویکھے آئے میرے کول فرشتہ آندا سی لگاتار 3 راتاں میرے کول فرشتہ آیا تے فرشتے دے کول فی سارقۃ من حریر فرشتے دے کول ایک جنت دا ریشمی رومال ہے تے اس ریشمی رومال دے اندر فرشتے نے کوئی چیز لپیٹی ہے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او فرشتہ میرے کول آ کے انجو رومال نو کھولدا اے تے کھول کے آندا اے اللہ دے نبی جی آ جڑی خاتون اے اے دنیا تے وی تہاڈی بیوی اے تے جنت وی تہاڈی بیوی ہوئے گی دنیا تے بھی تھوڑی بیوی تے جنت دے وچ بھی تھوڑی بیوی ہوئے گی اللہ پاک نے آسمانہ تے بہ کے انتخاب کیتا ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح اللہ پاک دی مرضی دے نال ہویا ہے اللہ پاک نے انتخاب کیتا ہے تے پیارے پیغمبر نے نکاح کیتا ہے تقریباً 6 سال دی عمر اندر نکاح ہویا ہے تے جدوں مکیوں ہجرت ہوئی ہے مدینے وال ادوں پیا اما جی عائشہ دی عمر تقریباً 7 یا 7.5 سال ہے تے مکے جمع مدینے پہنچ کے اللہ دے پیارے پیغمبر نے مڑ کے رخصتی واسطے اما جی عائشہ نو اپنے گھر لے گئے نے رخصتی ہو گئی ہے اما جی عائشہ پیارے پیغمبر دے نال زندگی دے دن گزار رہیاں ایام گزار رہیاں نے آپ دے سفر دے ساتھ سفر دے نال جاندی ہے جدوں بھی کتے سفر دا مسئلہ ہوندا کتے جنگ تے جانا ہوندا یا کتے سفر تے جانا ہوندا اللہ دے پیارے پیغمبر قرآن ڈال دے کہ قرآن اکثر و بیشتر اما جی عائشہ دے نام نکلدا کئی سفر اما جی عائشہ دے پیارے پیغمبر دے نال نے جنگ تبوک اندر بھی پیارے پیغمبر دے نال سن پھر واقع افق وچ بھی پیارے پیغمبر دے نال سن ہور کئی واقعات نے جتھے پیارے پیغمبر دے نال سن اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ جنگ تبوک دا موقع ہے تے آپ نے قرآ ڈالیا تے قرآ ڈالن تو بعد اما جی عائشہ دے نام دا قرآ نکلے آئے تے آپ صلی اللہ علیہ وسلم جنگ تو فارغ ہو کے واپس آ رہے نے ایک جگہ تے پیارے پیغمبر نے پڑاؤ ڈالے آئے تے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جڑی بیوی اما جی عائشہ نے اے جان لگے اپنی بہن اسماء بنت ابی بکر دے کولوں ایک ہار منگ کے لے گئیاں سن شوق ہوندا ہے نا اے 13-14 سال دی عمر شوق ہوندا ہے کہ زیب و زینت اختیار کیتی جائے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیوی نے ہار منگ لیا اے ہار جڑا اتنا مضبوط نہیں کوئی دا پتہ نہیں لگدا کیڑے ویلے دی کوئی لڑی ٹوٹ کے ڈگ پیندی سی ہار بڑا قیمتی پھر کسے دے کولوں منگ کے لے کے گئیاں نے
اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا تے واپسی دے اوندے ایک جگہ تے پڑاؤ کیتا ہے تے اما جی عائشہ انج اونٹ دے نال ٹیک لا کے بیٹھیاں نے لیٹیاں نے تے ہویا کہ یہ ہار جڑا ہے وہ گلے وچوں ٹوٹ کے تے اونٹ دے نیچے چلا جاندا ہے ہار گم ہو گیا رولا پہ گیا اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیٹھیاں نے تے آپ صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ دی گود وچ سر مبارک رکھ کے ستے نے اللہ اللہ ہجرت دی رات اللہ دے پیارے پیغمبر نے ہجرت کی دی ہے غار ہرا غار ثور دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جا کے آرام کر رہے نے اوتھے گود ابو بکر دیے تے سر میرے نبی دائے تے اج جنگ تے واپسی آ رہے نے پڑاؤ کیتا ایک جگہ تے گود ابو بکر دی بیٹی دیے تے سر میرے نبی دائے اس گھرانے نو رج رج کے نبی پاک دیاں زیارتاں ہوندیاں نے رج رج کے او میں حدیث پاک پڑھی نبی پاک نے فرمایا ایک بندے نو نبی نوح دی عمر مل جائے نا 1000 سال تے او عبادت ہی کردا رہے او دی 1000 سال دی عبادت جڑا صحابہ یا صحابیات نے نبی دے چہرے دی ایک لمحہ زیارت کیتی ہے نا او 1000 سال دی عبادت اس لمحے دا بھی مقابلہ نہیں کر سکتی تے اما جی عائشہ تے بہتان بازیاں تے تبرہ تے گالی گلوچ تے انہوں فاحشہ اور انہوں بدکارہ کہندے نے لعنتی بے ایمان لعین الرافضی اللہ کرے انہاں دا بیڑا غرق ہو جائے جو نبی پاک دی گستاخی کرتے ہو بھی اللہ کرے تباہ و برباد ہو جان جو اما جی عائشہ اور صحابیات اور صحابہ کرام دیاں گستاخیاں کرتے نے اللہ انہاں دا بھی بیڑا غرق کرتے تباہ و برباد ہو جان ایسے ظالم کہ صحابہ کرام تے تبرہ صحابہ کرام تے گالی گلوچ امہات المومنین دے بارے تبرہ اور گالی گلوچ کیونکہ امہات المومنین تے ایسیاں نے جنہاں نے ساڈے تک نبی صلی اللہ علیہ وسلم دے پیچیدہ معاملات پہنچائے تو ساڈی زندگی گزارن دا کوئی دین چ حصہ بن گیا اللہ دے پیارے پیغمبر ہار گم ہو گیا صحابہ کرام ہار ڈھونڈن دے اندر لگے نے ڈھونڈدیاں نماز دا وقت بھی جا رہے ہیں پانی بھی کوئی نہیں وضو کرن واسطے پانی کوئی نہیں اتھوں چل کے کتے اگلی جگہ تے پہنچ جان لیکن ہار دی وجہ تو نہیں جا رہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو بڑا ہی غصہ آیا تے اما جی عائشہ دے کول آئے نے انج زور نال آ کے ٹھڈا مار دے نے تے ٹھڈا مار کے کہندے نے عائشہ تو کس طرح دی خاتون ہے تیری وجہ تو سارے مومن اج مصیبت اندر پئے نے ساڈی نماز ضائع ہو رہی ہے اما جی عائشہ کہندیاں مینوں اس ٹھڈے دی تکلیف تے بڑی ہوئی لیکن میں پیارے پیغمبر دے آرام دی خاطر اپنے جناب جسم نو حرکت نہیں دتی ادھر سپ نے ڈنگ ماریا صدیق نو تکلیف بڑی ہوئی لیکن صدیق نے اپنی لت نہیں ہلائی کتے سونے دی نیند نہ خراب ہو جائے سونے دے آرام اندر خلل نہ آ جائے ایتھے اما جی عائشہ دی گود اندر سر رکھیا پیارے پیغمبر نے ابو بکر نے آ کے بڑی زور نال ٹھڈا مارے ہے ماں جی عائشہ دیا نے مینوں تکلیف بڑی ہوئی لیکن میں سونے دی آرام دی خاطر اپنے جسم نو ہلایا بھی نہیں اللہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا جدو یہ تھا جناب ہار لب دے تے نماز دا ضائع ہون دا خدشہ ظاہر کر لگے تے اللہ دے پیارے پیغمبر آرام کر رہے نے اللہ دے پیارے پیغمبر اچانک اٹھے آپ فرمان لگے ابو بکر عائشہ نو نہ مار تو اڈی وجہ تو اللہ نے مومنا تے بڑا بڑا احسان کر دیتا ہے اللہ پاک نے اپنا قرآن نازل کر دیتا ہے تے قرآن سن لو یا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون
ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان عفوا غفورا. اللہ پاک نے نا آکھیا اے میرے نبی انہاں ایمان والیاں نو حکم دے دے پانی نہیں لبدا نا تے مٹی دے وچ ہاتھ مار کے تے انج اپنے چہریاں تے پھیر کے تیمم کر کے نماز پڑھ لین میں قبول کر لواں گا. اے مومنا تے احسان کیویں ہویا قیامت تک آن والیاں واسطے گواچا تے ہار سی. اللہ کہہ چھڑ دے سن چلو مومنو عارضی طور تے تیمم کر کے نماز پڑھ لو، لیکن اللہ پاک نے قاعدہ پتہ کی بیان کیتا ہے وَإِن كُنتُم مَرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ. ایشا اللہ تیرے تے کروڑا رحمتاں نازل فرمائے. اب گھرانہ نبی پاک دے نال جڑا جڑیا ابو بکر دے گھرانے والے ہو اللہ تواڈے تے اپنیاں برکتاں نازل فرمائے. اللہ تواڈیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. اللہ فرماندے نے وَإِن كُنتُم مَرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ. بندہ بیمار ہے، بندہ سفر دے اندر ہے، پانی نہیں ملدا، کوئی بندہ بیمار ہے تے پانی نو ہاتھ نہیں لا سکدا یا پانی نو قریب نہیں جا سکدا بیماری دی وجہ تو او بھی تیمم کر کے نماز پڑھ لے، او دی بھی نماز ہو جائے گی. کڈا احسان ہے اللہ پاک دا. اس موقع تے بھی اللہ پاک نے ایک قرآن دی آیت نازل کر کے اما جی عائشہ دی عزت اور عظمت بیان فرمائی ہے. حدیث پاک بخاری پاک اندر ہے، سنن نسائی اندر بھی ہے. نبی پاک دیاں بیویاں دے دو گروہ بن گئے. ایک گروہ جڑا سی نا وہ اما جی عائشہ دے نال رل گیا، ایک 5 بیویاں دا گروہ علیحدہ بن گیا. 9 بیویاں ہن اس وقت پیارے پیغمبر دیاں. جدو اے مسئلہ پیش آیا اللہ دے پیارے پیغمبر دے کول انہاں نے بھیجیا ام سلمہ نو بھیجیا انہاں بیویاں نے کہ جا کے آکھو کہ جڑے صحابہ کرام نے اے تانوں تحفے تحائف اودوں کیوں دین اوندے نے جدوں تسی عائشہ دے گھر دے وچ ہوندے ہو. عائشہ دے گھر تسی ہوندے ہو تے تانوں سارے تحفے تحائف دین واسطے اوندے نے. جدوں تسی دوسریاں بیویاں دے گھر ہوندے ہو تے صحابہ نو آکھو اودوں وی تانوں تحفے تحائف دین واسطے آیا کرنا. اللہ دے پیارے پیغمبر فرماندے نے ام سلمہ لا تعزینی عائشہ تا مینوں عائشہ دے بارے کسے قسم دی اذیت نہ دیا کرو، مینوں عائشہ دے بارے کوئی کسے قسم دی گلاں باتاں نہ کریا کرو. میرا عائشہ نال پیار بڑا ہے، میری عائشہ نال محبت بڑی ہے. اور میں ایک بات کردے ہاں اللہ دے پیارے پیغمبر فرماندے نے میری او بیویو سن لو تسی اس ٹائم 9 بیویاں میرے کول میرے متحت موجود ہو. اللہ پاک نے اگر وہی واسطے کوئی بستر کوئی جگہ پسند کیتی ہے، کوئی گھر پسند کیتا ہے تے ماں جی عائشہ دا گھر ہے. میری جڑی بیوی عائشہ ہے او دے بستر دے اوپر میرے تے وہی نازل ہوندی ہے. اس تو علاوہ کدی بھی کسے دے بستر تے میرے تے وہی نازل نہیں ہوئی. تے عائشہ دے بارے رب نے عائشہ دا بستر ہن پسند کیتا ہے. جے صحابہ کرام تحفے تحائف واسطے عائشہ دا گھر پسند کر دتے نے تے وچ میں کی کر سکدا؟ میرے تے وہی بھی نازل ہوندی ہے تے جدوں میں عائشہ دے بستر تے لیٹیا ہوندا اودوں جبریل میرے کولوں وہی لے کے آوندا ہے.
عائشہ تیری عزت اور عظمت اس بات تو ود کے اور کی ہو سکتی ہے کہ جدوں بھی کوئی دین دا معاملہ پیش آیا تے تیرے بستر سے جبریل وہی لے کے آ گیا ہے، اس تو ود کی کیڑی عزت اور عظمت ہے۔ اللہ دے پیارے پیغمبر دی اس بیوی نو بڑائی اللہ پاک نے عظمت اور شان تے بلندیاں تے عزتاں عطا فرمائیاں نے، اور بڑی فقیہہ تے بڑی محدث آئے۔ میں بیان کر چکے ہاں کہ پیارے پیغمبر دے صحابہ بیان کر دینے سانو کسے مسئلے اندر مشکل پیش آندی، کسے مسئلے دے اندر ساڈا مسئلہ حل نہ ہوندا تے اسی اما جی عائشہ دے کول آندیاں، کول آ کے اسی اما جی عائشہ کولو مسئلے دا حل کر واندے سا۔ اما جی عائشہ ساڑے مسئلے دا حل کر چھڑ دیا سن۔ اما جی عائشہ اتنیاں فقیہ اور اتنیاں محدثہ نے، میں تے پیار دا اظہار کرنا تے محبت کرنا چاہنا۔ کی شان دساں امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا، او کی شان دساں امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ اے بیٹی پیاری صدیق دیے، اے دے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین توارے نے۔ آخری بات سن لو تے بات ختم کریے۔ جگہ دے پیر علیہ السلام غزوہ بنی المصطلق کے اس سفر تے جان دیاں تیاریاں نے تے قرآن پالے آئے۔ حدیث پاک بخاری اندر متعدد جگہ تے ذکر ہے، مسلم پاک اندر بھی موجود ہے، فتح الباری دے اندر بھی موجود ہے، متعدد کتاباں اندر حدیث پاک موجود ہے۔ غزوہ بنی المصطلق تے جان دیاں تیاریاں نے، اللہ دے پیارے پیغمبر نے کوڑا پایا تے کوڑا نکلایا عائشہ دے نام دا۔ نبی پاک سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نال لے کے چلے گئے۔ واپس اللہ دے پیارے پیغمبر نے مدینے دے قریب ایک جگہ تے پڑاؤ کیتا ہے، پڑاؤ کیتا تے اوتھے آپ صلی اللہ علیہ وسلم آرام کر رہے، صحابہ کرام بھی۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا قضاء حاجت واسطے گئیاں نے، قضاء حاجت کر کے واپس آ رہی ہیں، گلے وچ ویکھیا ہار کوئی نہیں، گلے وچ ویکھیا تے جنہ اعتراض کرنے انہاں یہی کہنا لو جی ہر واری ہار ہی گم ہوندا سی، ہر واری ہار دا ہی مسئلہ، جنہ اعتراض کرنا ہے تے جنہ اعتراض تو ہٹ کے ویکھنا تے انہاں کہنا شاید رب نے قرآن چ اس دا پھر دوبارہ تذکرہ کرنا ہی تاں ہار گم ہوئے، رب نے قرآن چ پھر تذکرہ کرنا سی عائشہ دا رضی اللہ تعالی عنہا۔ اللہ دے پیارے پیغمبر دی اس بیوی نے ویکھیا کہ ہار تے ایک قضاء حاجت جتھے کیتی اوتھے واپس ہار ڈھونڈن واسطے چلی گئی۔ اللہ دے پیارے پیغمبر نے پیچھوں آواز لاتی قافلے والو چلو چلیے، تے جدوں یہ آواز لگ جاندی سی اما جی عائشہ دی میرا ایک ہودج بنیا سی، میں او دے وچ بیٹھ جاندی سا، ہلکی دی عمر تے او صحابہ کرام نو پتہ ہی نہ چلیا، انہاں ہودج میرا چکیا تے اونٹ دے اوپر رکھ دیتا، صحابہ نو پتہ ہی نہ چلیا میں او دے وچ بیٹھی ہاں کہ نہیں بیٹھی۔ صحابہ کرام نے ہودج میرا میرے اونٹ تے رکھ دیتا، قافلہ چلا گیا۔ صفوان بن معطل دی ذمہ داری لگی ہے کہ قافلے دے پیچھے کسے دی کوئی چیز باقی رہ جائے انہوں لے کے آنا ہے۔ صفوان بن معطل قافلے تو پیچھے، باقی سارا ہی قافلہ چلا گیا ہے۔ اما جی عائشہ قضاء حاجت والی جگہ تو ہار اپنا تلاش کر کے آ رہی نے، آ کے کی ویکھیا ہے قافلے والیاں چوں کوئی بھی بندہ نظر نہیں آ رہا۔ اما جی عائشہ دیاں نے میں اوتھے لیٹ کے آرام کرن لگ پئی، میں آکھیا جدوں انہاں نوں پتہ چلے گا آپ ہی پیچھا مڑ کے ویکھن گے تے آ کے مینوں لے جان گے۔ تے تھوڑی دیر ہوئی میری اکھ لگ گئی، صفوان بن معطل آیا، انہیں آ کے مینوں ویکھیا، ویکھ کے پہچان گیا، پردے تو پہلے انہیں مینوں ویکھیا سی تے اس وجہ تو مینوں پہچان گیا تے مینوں ویکھ کے آندا انا للہ و انا الیہ راجعون۔ مینوں ویکھ کے جدوں انا للہ پڑھدا تے اما جی عائشہ دیاں نے مینوں جاگ آ جاندی ہے، میں اٹھنی ہاں، میں پردہ سنبھالنی ہاں تے صفوان بن معطل نے مینوں ہاتھ تک بھی نہیں لایا۔
صفوان بن معطل نے اپنا اونٹ میرے کول بٹھا دیتا ہے، میں اونٹ دے اوپر بیٹھ گئی ہاں، صفوان بن معطل اونٹ دی مہار پکڑ کے چل پیندا ہے اگے۔ اے جڑا غزوہ بنی المصطلق ہے اے دے وچ منافقین دی بھاری تعداد نے شرکت کیتی ہے۔ اللہ دے پیارے پیغمبر نے ہجے مدینے پہنچے نہیں، پہلے پھر ایک جگہ تے رک گئے نے۔ اللہ دے پیارے پیغمبر دے نال منافقین وی نے، انہاں منافقاں نے ویکھیا کہ صفوان بن معطل دے نال نبی پاک دی بیوی عائشہ آ رہی ہے۔ انہاں عبداللہ بن ابی جڑا منافقاں دا سردار ہے انہیں باتاں شروع کر دتیاں صفوان بن معطل دے نال۔ صفوان بن معطل نے اما جی عائشہ دے نال بدکاری کیتی ہے، معاذ اللہ، نعوذ باللہ، اللہ معاف فرمائے اس طرح دے الزامات تو، اللہ محفوظ فرمائے اس طرح دے الزامات تو۔ اے تے اونوں پتہ ہے جدے تے لگ جاندا ہے، یا اس باپ نو پتہ ہے یا اس ماں نو پتہ ہے جدے تے اے جدی بیٹی تے اے الزام لگ جائے، اے الزام پورے مدینے اندر مشہور ہو گیا ہے۔ اما جی عائشہ نو کوئی بھی پتہ نہیں، اللہ دے پیارے پیغمبر گھر آوندے نے، خاموش خاموش رہندے نے تے پھر گھروں باہر ٹر جاندے نے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو دسیا گیا کہ اے معاملہ بن گیا، اے مسئلہ تواڈے بارے مدینے دے اندر افواہاں پھیل گئیاں نے۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام دی بیوی اما جی عائشہ انہاں دی جدوں بات سنی طبیعت خراب ہو گئی، جناب کافی زیادہ طبیعت خراب ہو گئی ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں اگے جدوں اما جی عائشہ نے پوچھنا کہ میں اپنے امی ابو دے گھر جانا چاہنی ہاں، اللہ دے پیارے پیغمبر کہندے سن عائشہ کل ٹر جائیں، پرسوں ٹر جائیں، تے عائشہ آندی ہے میں اے ہوں جدوں مسئلہ بنیا میں پوچھیا اللہ دے نبی جی میں امی ابو دے گھر جانا چاہنی ہاں، تے مینوں اللہ دے پیارے پیغمبراں دے نے عائشہ جا چلی جا تیری مرضی ہے ٹر جا۔ تے عائشہ آندیاں نے میں اینی گل جدوں سنی میری آنکھاں چوں آنسو نکل آئے کہ اللہ دے پیارے پیغمبر نو بھی میری عزت تے عفت تے یقین نہیں، اللہ دے پیارے پیغمبر نو بھی میرے کردار تے یقین نہیں۔ یار اس وقت بندے نو کوئی سمجھ نہیں جے اوندی جدوں اس طرح دے حالات بن جاندے نے۔ اللہ دے پیارے پیغمبر دی بیوی اما جی عائشہ اپنے امی ابو دے گھر ٹر جاندی ہے، حالات دن با دن خراب ہوندے جا رہے نے۔ ایک مہینہ پورا گزر گیا اس معاملے دے اندر کہ کوئی بھی وحی بھی نہیں نازل ہو رہی اور کوئی بھی مسئلہ حل نہیں ہو رہا۔ اللہ دے پیارے پیغمبر اما جی عائشہ دے گھر تشریف لے گئے، ابو بکر بھی بیٹھے نے، اما جی عائشہ دی والدہ بھی بیٹھیاں نے، اما جی عائشہ بھی بیٹھیاں نے۔ اما جی عائشہ دیاں نے میں بیمار رہ رہ کے بڑی کمزور ہو گئی ہاں، تے اللہ دے پیارے پیغمبر مینوں آ کے آندے نے عائشہ پیاری ہے اگر غلطی ہوئی ہے تے معافی مانگ لے، اگر کوئی غلطی کاری بیٹھی ہے معافی مانگ لے، اللہ معاف کر چھٹے گا۔ تے اللہ دے پیارے پیغمبر دی بیوی اما جی عائشہ دیاں نے ابو بکر جی میرے ابو میری صفائی دے دیو۔ اللہ دے نبی دی بیوی آندی ہے اپنی اما نو اے ام رومان میری ماں ہے میری صفائی دے دے۔ ابو بکر بول کے آندے نے بیٹا ایتھے صفائیاں نہیں چل دیاں، ماں باپ دیاں صفائیاں بعد وچ کون قبول کردا ہے، اے تے رب بھی کتے پاسے کوئی معاملہ حل کرے گا تے کوئی گل بنے گی۔ اما جی ایسا دیاں نے اس وقت میرے ذہن دے اندر ایک آیت آئی ہے، پل میرے ذہن وچ اس نبی دا نام نکل گیا ہے جن نے وہ آیت پڑھی ہے۔ اما جی ایسا دیاں نے میں اس وقت ایک کی اظہار کیتا انما اشکو بسی و حزنی اللہ، جدی عزت داغدار ہوئے پتا تے اونوں ہی لگدا ہے، جاندا تے اوہی ہوندا ہے نا جدی عزت تے حرف آئے۔ اما جی ایسا دیاں نے میں اپنے اس غم نو اللہ دی سپرد کر دیا، میرا اللہ وارث ہے۔ اللہ دے پیارے پیغمبر تے اللہ پاک نے وحی نازل فرمائی، 18 آیتاں اللہ پاک نے اما جی عائشہ دی عزت تے عظمت واسطے نازل کر چلی۔ ایک باری پھر آکھو
پھر آکھو ایک باری اما جی عائشہ آکھو رضی اللہ ہو 18 آیتاں سورت نور دیاں دوسرے رکوع تو شروع دیاں نے سب تو پہلے اللہ پاک نے یہ بات بیان کی تھی سبحانکا سبحانکا سونیا محبوبہ تہاڈا رب بھی پاک ہے تے میں تہاڈا رب گواہی دے رہا اے جڑے الزام مدینے چ مشہور ہو رہے نے انہاں چوں تہاڈی بیوی عائشہ بھی پاک ہے اس معاملے اندر آ کے نا اللہ دے پیارے پیغمبر بڑا تذبذب دا شکار ہو گئے سن اللہ دے پیارے پیغمبر کدی اسامہ بن زید کو مشورہ منگن کدی سیدنا علی کو مشورہ منگیا نا اس بات دی وجہ تو اما جی عائشہ سیدنا علی دے نال تھوڑا جا اختلاف کر دیا سن سیدنا علی کو جو مشورہ منگیا نا تے اللہ دے حضرت علی کہنے لگے اللہ دے نبی جی کو دنیا تے عورتاں مک گئیاں تسی عائشہ نو چھڈ کے کسی اور نال نکاح کر لو تے سیدنا فاروق اعظم دے کولوں پوچھیا نا ایویں تے نہیں نا امام کائنات کہندے سن لو کان بعدی نبی لکان عمر اگر کوئی میرے تو بعد نبی آنا ہوندا نا تے نبیاں والے گیٹس جڑے نے عمر فاروق اندر موجود نے میرے تو بعد نبی بندا اللہ دے پیارے پیغمبر پوچھن لگے عمر میں بڑا ہی پریشان ہاں میری بیوی تے تہمت لگ گئی ہے میں بڑا پریشان مینوں کی کرنا چاہیے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں تے ایک ہی گل کراں گا اللہ دے نبی جی عائشہ نال نکاح تساں اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی نال کیتا ہے ہائے ہائے تے نبی پاک عمر جدوں آکھیا نا نبی پاک فرمان لگے عمر تینوں پتہ ہی اللہ پاک نے تصویر بھیجی تے میں اللہ پاک دی مرضی نال ہی نکاح کیتا ہے سیدنا فاروق اعظم کہن لگے سونیا جیڑا رب تواڈے بستر تے تواڈے وجود تے ایک گندی مکھی گوارا نہیں کردا اور رب تواڈے معاملے اندر تواڈے حجرے اندر گندی کردار والی عورت کس طرح برداشت کر سکتا ہے جے رب نے نکاح کیتا ہے نا تے میں پہلے ہی یہ کہہ دینا جے رب نے تہاڈا نکاح کروایا ہے رب دی رضامندی نال ہویا ہے جے رب نے تصویر بھیج کے نکاح کروایا ہے پھر رب جیڑا ہے جناب فحشا بدکارا عورت دا کسے نبی واسطے انتخاب نہیں کرتا میری گل یاد رکھ لو اللہ دے نبی جی میں عمر کہہ رہا ہوں تہاڈی عائشہ پاک ہے تہاڈی عائشہ پاک ہے تہاڈی عائشہ پاک ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے سیرت بناؤ میں ایک بات یہ کیتی ہے 2210 حدیثاں زبانی یاد سن اما جی عائشہ نو میں ماما بہنا اگے سوال کراں گا کنیاں کنیاں حدیثاں اپنی بیٹیاں نو یاد کروائیاں جے تواڈے اگے سوال کراں گا اپنی بیٹیاں نو کنیاں کو حدیثاں ہن تک یاد کروا چکے ہو ڈرامے وکھا چکے ہیں جی جننے مرضی ویکھ لو جی جننے مرضی پوچھ لو فلماں جنیاں مرضی پوچھ لو ٹچ ایک ٹوٹدا دوجا تیار دوجا ٹوٹدا تیجا لے کے دے دینے ہاں او کدی حدیث دی کتاب بھی لے کے دتی او بیٹی نو کہ نہیں کدی قرآن دی تفسیر بھی لے کے دتی او کہ نہیں اینا جمعہ دا مقصد یہ ہوندا ہے اسی اپنے آپ نو بدلیے اج تو بعد اپنی بیٹیاں نو حدیثاں دی کتاباں پڑھاؤ گے نا انشاءاللہ سیرت دیا کتاباں پڑھاؤ گے نا انشاءاللہ زبانی روایتاں یاد کروانیاں شروع کر دے ہو 2210 حدیثاں اور چھٹے نمبر تے مدینے دے اندر چھٹے نمبر تے عالمہ فاضلہ مبلغہ محدثہ فقیہہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا چھٹے نمبر تے شمار ہے 1.5 لاکھ صحابہ کرام دے وچوں اللہ پاک منو اور تھانو عمل دی توفیق نصیب فرمائے